اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا مخلصین۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثناء اللہ رب رحمان دے واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہون۔ بھائی امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں، قیامت دے نزدیک ایک ایسا وقت آ جائے گا جس دے اندر اتنے زیادہ فتنے ہون گے، اتنیاں زیادہ آزمائشاں ہون گیاں، اتنے بڑے بڑے امتحان مومن واسطے ہون گے جنہاں نو پاس کرنا بہت مشکل ہو جائے گا۔ حتیٰ کہ امام الانبیاء نے فرمایا کہ لوگوں، قیامت دے نزدیک ایک ایسا وقت آئے گا کہ جنوں صبر اور استقامت دا زمانہ کیا جائے گا، کہ جس دے اندر صبر کرنا اور اس تے استقامت اختیار کرنا اتنا مشکل ہو جائے گا کہ فرمایا جیڑا اس دور دے اندر بھی صبر کرے گا اور استقامت اختیار کرے گا اور فتنیاں تو بچ جائے گا، فرمایا فیہ اجر 50 شہیدا منکم، اس ایک بندے نو 50 شہیداں دا اجر اللہ عطا فرمائے، جیڑا اس دور دے اندر بھی صبر اور استقامت تو کم لے گا۔ اور میرے بھائی، ایک قیامت دے نزدیک فتنیاں دی بھرمار، امام الانبیاء نے فرمایا کقطاع اللیل المظلمہ، اتنے فتنے آ جان گے، اتنیاں مصیبتاں آ جان گیاں، اتنیاں آزمائشاں آ جان گیاں، اتنے بڑے بڑے امتحان آ جان گے، جس طرح رات اندھیری دے اندر انسان نو کچھ سمجھ نہیں آندی، کوئی چیز نظر نہیں آندی، انسان دے سامنے اندھیرا ہی اندھیرا ہویا کر دے، اسی طرح فرمایا فتنے اندھیری رات دی طرح آ جان گے کہ انسان نو فتنیاں تو علاوہ کوئی چیز نظر ہی نہیں آئے گی۔ دوسری روایت دے اندر فرمایا، بخاری شریف دی روایت ہے، فرمایا کمواقع القطر، فرمایا جس طرح آسمان تو بارش نازل ہوندی ہے اور بارش دے قطرے ڈگدے نے، فرمایا انہاں قطریاں دی طرح فتنے گرن لگ جان گے، فتنیاں دیاں ازمائشاں دیاں بارشاں آن لگ جان گیاں۔ تیسری روایت دے اندر فرمایا، بخاری اور مسلم دی روایت ہے، فرمایا عرض الحسیر عودا عودا، فرمایا جس طرح کسے بندے دے ہاتھ دے اندر تسبیح ہوئے، اوندا دھاگا ٹوٹ جائے تے کس طرح تو تیزی دے نال منکے گردے نے، اوندے دھاگے دے اندروں اوندے موتی گردے نے، فرمایا جس تیزی دے نال موتی گردے نے، اس تیزی دے نال فتنے آن لگ جان گے، اس تیزی دے نال ازمائشاں آن لگ جان گیا، اس تیزی دے نال امتحان آن لگ جان گے۔ او میرے ویر، اج دیکھتے سہی نا، سب تو بڑا فتنہ بے حیائی دا فتنہ، فحاشی دا فتنہ، کاسیات عاریات۔ امام کائنات نے فرمایا لوگوں، قیامت دے نزدیک ایسا وقت آ جائے گا جس وقت دے اندر عورتاں نے کپڑے تے پہنے ہون گے لیکن پھر بھی ننگیاں ہون گیاں، فرمایا مائلات ممیلات، لوگاں نو اپنی طرف مائل کر دیا پھر دیا نے، لوگاں نو اپنے جال دے اندر پھساندیاں پھر دیا نے، مائلات ممیلات، کدرے پھسا رہیاں نے، کدرے خود کسے دے نال پھنس رہیاں نے۔ اللہ اکبر کبیرہ، قیامت دے نزدیک اتنا بڑا فتنہ آ جائے گا، اللہ اکبر کبیرہ۔ آج اتنا بڑا فتنہ انسان اگر کہنا میں اپنے بند کمرے دے اندر جا کے بچ جاواں گا، واللہ بند کمرے دے اندر جا کے انسان زیادہ پھنس جاندا
جاندا ہے۔ اج موبائل دا فتنہ ہے، اج انٹرنیٹ دا فتنہ ہے۔ انسان چاہتا ہے میں بازار تو نکلا اندر چلا جاواں، کمرے دے اندر بند ہو جاواں تاکہ اوتھے جا کے بچ جاواں، لیکن اوتھے ہور پھنسدا چلا جاندا ہے۔ اسی طرح فرمایا لوگوں قیامت دے نزدیک ایسا وقت آ جائے گا یبیع الدین لعرض من الدنیا، اور لوگوں انسان دین بیچ بیچ کے دنیا خریدنا شروع کر دیں گے، دین دے اوپر دنیا نو ترجیح دیں گے۔ اج دیکھتے صحیح نہ انسان نو کوئی پرواہ نہیں دنیا دی، کوئی پرواہ نہیں حلال اور حرام دی، کوئی پرواہ نہیں جائز اور ناجائز دی، بس دنیا آ جائے، میرے پاس دولت آ جائے، میرے پاس مال آ جائے، میرے پاس زر آ جائے۔ میرے ویر اے بھی بہت بڑا فتنہ ہے۔ تیسرے نمبر تے فرمایا او لوگو اتنا بڑا فتنہ جے، اتنی بڑی آزمائش جے، اللہ اکبر کبیرہ، کہ انسان نو پتہ ہی نہیں چلے گا کہ میں کدوں مسلمان ہویا کدوں کافر ہو گیا۔ امام الانبیاء نے فرمایا یصبح الرجل مؤمنا ویمسی کافرا، اور لوگو انسان صبح دے وقت مومن ہوئے گا لیکن شام کرے گا تے کافر ہو چکیا ہوئے گا، شام دے وقت انسان مومن ہوئے گا، صبح کرے گا تے کافر ہو چکیا ہوئے گا۔ اس واسطے میرے ویر ایسے فتنیاں دے اندر، اتنی آزمائشاں دے اندر اللہ دا قرآن بول کے فرما رہے ہے، فرمایا واتقوا فتنۃ لا تصیبن الذین ظلموا منکم خاصہ، اور لوگوں یہ فتنے صرف ظالماں تک نہیں پہنچن گے بلکہ نیک لوگاں تک بھی پہنچ جان گے۔ یہ فتنے اپنے اندر اپنی لپیٹ دے اندر نیکاں نو بھی لے لین گے، اللہ دے مخلص بندیاں نو بھی اپنی لپیٹ دے اندر لے لین گے، لیکن نالی فرمایا وَعْلَمُوا ان اللہ شدید العقاب، اور لوگوں انہاں فتنیاں دے اندر گھرن تو پہلے اس بات نو جان لیا جے کہ اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ دا عذاب بڑا سخت جے، اللہ دا عذاب بڑا سخت ہے۔ اس واسطے میرے ویر امام الانبیاء نے ایسی حالت دے اندر فرمایا ان السعیدہ لمن جنب الفتن، ابو داؤد دی روایت ہے، لوگو بندہ خوش قسمت جے، او بندہ خوش بخت جے، او بندہ خوش نصیب جے جیڑا ایسے دور دے اندر بھی فتنیاں تو بچا لیا گیا، جیڑا اس دور دے اندر بھی ان آزمائشاں تو بچ گیا، ان امتحاناں دے اندر پاس ہو گیا۔ اس واسطے میرے ویر آئیے میں بڑے اختصار دے نال دستا جاواں، آ جا انہاں فتنیاں تو بچنا چاہنا ہے، انہاں فتنیاں تو بچت چاہنا ہے، انہاں فتنیاں تو محفوظ ہونا چاہنا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتی، فرمایا او ایمان والو اللہ کو لو ڈر جاؤ، امام الانبیاء تے ایمان لے آؤ نا، امام الانبیاء نو تسلیم کر لو، اپنا رہبر و رہنما من لو، امام الانبیاء دے نقش قدم تے چل پو، امام الانبیاء دی اطاعت تے فرما برداری شروع کر دے وہ۔ فرمایا جدو تسی یہ کام کرو گے یوتینی من فرمایا یوتیکم کفلین من رحمتی، اور لوگوں پھر اللہ دیا رحمتاں تے رحمتاں نازل ہو جان گیا، اللہ دیا ڈبل رحمتاں اپنے گھیرے دے اندر لے لین گیا۔ اسی طرح فرمایا دوسرا کم کی کرنا ہے، فرمایا وَمَن یتوکل علی اللہ فہو حسبہ، اور فرمایا او لوگو اللہ تے توکل کر لو، اللہ تے بھروسہ کر لو، اللہ ہر چیز تو کافی ہو جائے گا۔ اللہ تے بھروسہ کر لو گے، اللہ تے توکل کر لو گے، ہر چیز تو اللہ کافی ہو جائے گا۔ اسی طرح امام الانبیاء اللہ رب العزت نے فرمایا تیسرا کام کیے قرآن اور سنت نو مضبوطی دے نال تھام لو، انہوں سینے دے نال لگا لو، ان دے تے عمل پیرا شروع ہو جاؤ، ان دی اطاعت تے فرما برداری شروع کر دو۔ فرمایا وَمَن یعتصم باللہ فقد ہدی الی صراط مستقیم، جیڑا قرآن اور سنت نو سینے دے نال لا لے گا، جیڑا مضبوطی دے نال تھام لے گا، فرمایا اللہ فرما دے نے میں صراط مستقیم دی طرف انہوں ہدایت دے دیا گا۔ اسی طرح فرمایا چوتھا عمل کیے اس دور دے اندر عبادت کرنا، اس دور دے اندر عبادت کرنا بہت بڑا عمل ہے۔
فرمایا العبادت فی الحرج لہجرت الیہ، فرمایا جڑا اس دور دے اندر بھی نمازاں پڑھدا ہے، اللہ دے احکامات نو مندا ہے، اللہ دی عبادت کردا ہے، فرمایا انج ہی جویں سارے گناہاں نو چھڈ کے ہجرت کر کے میرے کولے آ گیا ہے، میرے حصار دے اندر آ گیا ہے، میری حفاظت دے اندر آ گیا ہے۔ اس واسطے میرا ویر جڑا اس دور دے اندر بھی عبادت کردا ہے وہ اللہ دے رسول دی طرف انج جویں ہجرت کر کے چلا گیا۔ اسی طرح او میرے ویر آخری بات اے بتاواں گا کہ اس دور دے اندر انسان نو ہمیشہ اللہ دے کولو دعا کردے رہنا چاہیے، توفنی مسلما والحقنی بالصالحین، اے اللہ کولو دعا کرو، او لوگو اللہ کولو ہمیشہ دعا کردے رہا کرو، اللہ مینو مسلمان فوت کری، مینو ایمان خاتمہ بالایمان فرمائی، مینو موت آئے تے ایمان تے آئے، مینو موت آئے تے نیکی تے آئے، مینو موت آئے تے اچھا کم کر دیا آئے، اللہ اکبر کبیرہ، موت آئے تے مسلمانہ دی صف دے اندر کھڑے آئے، توفنی مسلما والحقنی بالصالحین۔ اس واسطے میرے ویر امام الانبیاء نے جی دو بیان فرمایا، صحابہ بڑے پریشان ہو گئے، کہندے آقا جی انہاں کولو بچاں گے کیویں، انہاں آزمائشاں تو محفوظ کیویں رواں گے، انہاں دے کولو حفاظتاں کیویں ہون گیاں؟ امام الانبیاء نے فرمایا تین کم دسے او تو کر لے، اللہ محفوظ فرما دیں گے۔ تین کم دسے نے، فرمایا امسک علیک لسانک، پہلا کم اے کری کہ اپنی زبان نو روک کے رکھی، زبان دے اندروں ایویں گلاں نہ کڈی، زبان دے اندروں کوئی کم دی گل کری، اگر کوئی چنگی گل آندی ہوئے تے کر لئی تے نہ آندی ہوئے تے چپ روی۔ امسک علیک لسانک، پہلا کام ہی کہ اپنی زبان نو روک کے رکھ، اپنی زبان نو کنٹرول دے اندر رکھ۔ دوسرا کام دسیا ولیسعک اب بیتی، کام اپنے آپ نو اپنے گھر دے اندر بند کر کے رکھ لے، گھروں باہر نہ نکلیا کر، ضرورت دے نال نکلیا کر، ایویں بےہودہ مجلساں نہ سجایا کر، ایویں گندیاں مجلساں دے اندر نہ جایا کر، ایویں گندیاں بازاراں دے اندر نہ بیٹھیا کر، فرمایا اپنے آپ نو گھر دے اندر بند کر لے، ہاں ضرورت ہوئے تے باہر نکل سکنا ہے۔ تیسرا کام جڑا امام الانبیاء نے فرمایا وبکی علی خطیئتک، او لوگو اپنے گناہاں تے رویا کرو، اللہ دے سامنے آ کے التجاواں کریا کرو، اللہ دے سامنے توبہ کریا کرو۔ امام الانبیاء نے فرمایا توبہ توبہ لمن بکا علی خطیئتہ، او بندہ تے خوشبخت ہے، او بندہ تے جنتی ہے، میں انہوں جنت دی ضمانت دے چھڑنا جیڑا بندہ اپنے گناہاں تے روندا ہے۔ اس واسطے میرے ویر واہ لذت ہے رات کھلونے دی، واہ لذت ہے رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، اس اللہ پاک کے اگے رونے دی، رو رو کے عرش ہلا دے تو، دل قدسیاں دے تڑ پا دے تو، رو رو کے عرش ہلا دے تو، او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں۔ ہائے اللہ میں کیا عجیب بات ہے، اج میری اکھ رات ساریاں جاگ لیندی ہے، ٹی وی دے اگے جاگ دیے، ڈرامیاں دے اگے جاگ دیے، میچ دے اگے جاگ دیے، تاش دیاں محفلاں تے جاگ دیے، بڑیاں محفلاں لگیاں نے رات، ساڈی ساری رات اکھ جھپک دی نہیں۔ اللہ اکبر کبیرہ، نہیں جاگ دی تے رب دے اعلان تے نہیں جاگ دی، نہیں جاگ دی تے صبح دی اذان تے نہیں جاگ دی، نہیں جاگ دی تے اللہ اکبر کبیرہ صبح درس قرآن تے نہیں جاگ دی۔ اللہ فرمایا او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں،
سر سجدے اتھرو سٹ دی نہیں. ہن تے اسی بڑیاں مصیبتاں تے رو پینے آ, بڑیاں تکلیفاں تے رو پینے آ, لیکن نہیں رونا آندا تے رب دے اگے نہیں آندا. او سر او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں, سر سجدے اتھرو سٹ دی نہیں. اس اکھ نو ذرا سمجھا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو, رو رو کے عرش ہلا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جزاکم اللہ خیرا واحسن الجزاء.